رسول اللہ لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حزبی تیرے جالسار حزبی تیرے جالسار میرے آقا کریم دے غلاموں عمیر بن وہب بن سفیان بن امیہ کہندا اگر تیری یہ پریشانی ہے تینوں تلوار بھی میں دینا تینوں ہتھیار بھی میں دینا تیری فیملی دا زامن بھی میں پل جانا تیری اگر تو چلا گیا اگر کامیاب ہو گیا مزید انعام و اکرام دیواں گا اگر ناکام ہو کے تو پھڑیا گیا تیری فیملی دی پوری زندگی دی ضمانت میں دینا انہاں دے خرچ پانی دا میں زامن بن جانا عمیر بن وہب کہندے نے کرنا کی ہے انہیں آکھے جا چلا جا تلوار بھی لے جا مدینے دی سرزمین تے چلا جا محمد مصطفیٰ نو جا کے شہید کر دے انہاں نو قتل کر کے اپنا بیٹا چھڑا کے لے کے آ جا عمیر بن وہب مدینے دی سرزمین تے پہنچیا المختصر میں میرے آقا کریم دے صحابہ میرے آقا دا دیدار کرنے لے اور میرے آقا دے کول بیٹھے لے جتیاں لی جگہ دے وچ جا کے عمیر بن وہب بیٹھ گیا میرے آقا کریم نے نگاہ فرمائی فرمایا عمر جی آقا فرمایا عمیر نو بلا کے لے کے آؤ یہ وہابیاں دا مولوی رحمت للعالمین کتاب دے وچ لکھدا ہے سلمان منصور پوری دا نام مصنف دا نام بھی دسنا جاننا جس وقت میرے آقا بلایا حضرت عمر فاروق آندے لے سونیا اجربو انہا کل منافق سونیا مینوں اجازت دے وہ میں دا منافق دا سر لا دے وا فرمایا عمر چپ کر جا سونیا میرا ایمان کہندا ہے اے نقصان دین دے ارادے نال آیا میرے آقا فرمایا مہمان سادہ ہے عمر چپ کر جا جا بلا کے لے گیا عمیر بن وہب میرے آقا دے کول آ کے بیٹھے تلوار ننگی لے کے بیٹھے ہیں میرے مصطفیٰ نے فرمایا کدھر آیا ہے جی میں تے مدینے دی سیر واسطے آیا میرے آقا او کائنات دے رب دے حبیب سارے میرے آقا فرمایا اصل گل دس سونیا میں ویسے ہی آیا میرے آقا فرمایا نا نا اگر دسنا ہے تے ٹھیک ہے لیکن محمد میں تینوں بیان کر دوں میرے مصطفیٰ نے فرمایا دسنا ہے کہ میں دساں جی پتہ نہیں ہے قیامت کدوں ہونی ہے ماں دے پیٹ دے وچ نہیں پتہ ہے کی ہے یا اللہ دا قرآن کہندا ہے میں کیا حضرت ابو بکر صدیق نو پتہ ہے عائشہ صدیقہ نو جدوں وصیت کیتی نا وصال تو پہلے فرمایا عائشہ صدیقہ اپنے بھائیاں دی وراثت ہے تے اپنی بہن دی بھی وراثت ہے کیا حضرت عائشہ صدیقہ آندیاں نے آپ دی بیٹی تے صرف میں ہی موجود ہاں بہن کیڑی ہے فرمایا تیری ماں دے پیٹ دے اندر ایک بیٹی ہے اور پیدا ہوے گی اودی وراثت دا بھی خیال کری اور ماں دے پیٹ دے وچ اج الٹرا ساؤنڈ دس دے تے کسے ملا نو کوئی اعتراض نہیں کہ الٹرا ساؤنڈ تے ایمان ہے محمد تے یقین نہیں رب کائنات نے او کائنات ہی کیڑی چیز ہے جڑی جتا علم رب نے اپنے نبی نو نہیں عطا فرمایا رب نے کائنات دی ہر چیز دا علم اپنے پیارے مصطفیٰ نو عطا فرما دیتا ہے میرے آقا نے بلایا فرمایا بھی دس کی معاملہ ہے کتنا ہے آکے یا رسول اللہ میں تے سیر واسطے آئے میرے آقا نے فرمایا جڑا سفیان بن امیہ دے نال تے گل کیتی او فلانی گھاٹی دے وچ بیٹھ کے فلانی جگہ تے بیٹھ کے انہیں تیرا زامن نہیں بنیا کہ اگر محمد مصطفیٰ نو تو قتل کر دیتا تینوں انعام و اکرام دیواں گا اگر تو ماریا گیا تیری فیملی دا میں زامن میں نال نفقہ دیواں گا آیا کہ فلانے مقام تے او گفتگو نہیں ہو کیتی او جناب رحمت للعالمین کتاب دا مسلم آل حدیث دا مولوی لکھدا ہے تو جدوں میرے آقا نے گل کیتی عمیر بن وہب سر پھڑ کے بہ گئے آقا میں تے اپنی بیوی نال نہیں شیئر کیتی میں تے اپنے کسی اولاد نال شیئر نہیں گل کیتی اے نبی جڑا مدینے چ بیٹھ کے مکے دیاں گلاں سن سکدا ہے اے نبی جھوٹا نہیں بلکہ اے اللہ دا سچا نبی ہے میرے آقا دے کلمہ پڑھ کے مسلمان ہو ہزاراں واقعات نے صحابہ جڑے نے آقا دے علم غیب ویکھ کے مسلمان ہوئے
میرے آقا دا سکا چاچا حضرت عباس جیڑا وے وہ بھی آقا دا علم غیب ویکھ کے مسلمان ہوئے نے، اور صحابہ تے آقا دا علم غیب ویکھ کے ایمان دے لارے لاندے نے۔ وہ کنا وڈا منافق ہے، نبی بھی کرتا رہے، نالے علم تے بھی اعتراض کرے، آقا دے حاضر و ناظر تے اعتراض کرے، منافق تے ہو سکتا ہے، ایمان والا نہیں۔ ایمان والا ہوے جڑا کہے سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں ہے۔ یہ میرے آقا دا علم، میرے آقا کریم نے مکہ فتح کیتا، میرے آقا تشریف لے کے اگ بال دیتی، مکے تے لوگ آندے نے اگ کادی بلی گئے، انہاں آکھیا مسلمان سر تے پہنچ گئے۔ میرے آقا کریم نے صحابہ دا لشکر جا رہے 12,000 ہو گئے، 2,000 رات مل گیا، 12,000 دا لشکر جو مکے چ پہنچیا، میرے آقا مکے چ داخل ہوئے، ایک سائڈ تے ویکھیا کتی سوئی ہے، کتی دے بچے نے، میرے آقا کریم نے ایک اپنے صحابی نو بلایا، جی یا رسول اللہ، فرمایا ایتھے کھلو جا، کتے لشکر چلدا چلدا کتے کتی دا چھوٹا جہا گلورا بھی کتے مر نہ جائے۔